جیہڑے بچے مینوں مختلف محافل تے دعوت دیندے ہو تے اوہدے اتے تسی تصویراں لاندے ہو، تہاڈی پسند ہے تصویراں لانیاں، مینوں پسند ہے کہ تصاویر نہ لائیاں جان، ناں لکھیا جائے، جئیں آنا ہووے پڑھ کے آ جائے۔ تو ایہہ اک شہرت پسندی ہے خواہ مخواہ دی، اور ایہدے وچ فائدہ کوئی نہیں، ایہہ گناہ دے زمرے وچ ہوندا ہے۔ تو تصاویر توں جتنا اجتناب کر سکو، تصاویر توں اجتناب کریا کرو۔ اج اک بندے نے مینوں اشتہار علی دے نمبر تے واٹس ایپ کیتا ہے کہ شاہ جی، تساں دسیا بھئی تصویر نہ لایا کرو، اساں کوئی نہیں لائی۔ میں کہیا چلو، پہلا نتیجہ تے حتمی طور تے ہی نکلیا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ سو میں اعلان کیتا سی کہ اشتہارات تے تصاویر لان توں پرہیز کریا کرو، میں ان پسند نہیں کردا۔ میں اپنی پسند دسنی۔ تو بعض بندے مڑ ڈاڈھے ہوندے نیں، اوہ آہندے نیں، بس تہاڈی اپنی پسند ہوسی، ساڈی اپنی ہے۔ تسی اپنی پسند دے خود ذمہ دار ہو، میں تے بری الذمہ ہو گیا اعلان کر کے۔ میں اعلان کر کے بری الذمہ ہو گیا۔ ہن جے تساں آپے فوٹو چھاپنے نیں تے انہاں دا ذمہ وی تساں ہی اٹھانا ہے۔ سمجھ آئی ہے کوئی نہیں؟ لوگ سمجھدے نیں کہ فوٹواں نال مشہوری ہوندی ہے۔ تے میں مسیتے بہہ کے پیا آہنا، مینوں مشہوری دی لوڑ ہی کوئی۔ ہن مسیتے بہہ کے، منبر رسول تے بہہ کے کوئی بندہ جھوٹ بولدا ہے؟ تے جھوٹے تے تے اونج ہی اللہ دی لعنت ہے۔ میں اپنے دل دی گل پیا تہانوں دسنا، مینوں مشہوری دی چاہت ہی نہیں۔ میرے دل وچ ایہہ خواہش ہی نہیں بھئی میں مشہور ہوواں۔ بالکل میرے ذہن دے اندر کسے گوشے چ وی ایہہ خیال نہیں کہ اللہ مینوں شہرت دیوے۔ بندہ ناچیز طالب شہرت نہیں، شہرت دی طلب نہیں، ایک ہی طلب ہے، منشا یہی ہے قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ خواہش ایہہ ہے کہ حضور دا دین بلند ہووے، حضور دا دین اچا ہووے۔ اسی کون نقارہ تے جھلیاں او کملے بندے ہاں۔ اسی تے جدوں نظر کربلا تے ماریے تے ویکھ کے حیران ہو جائیدا ہے، واہ سیدا، تساں تے رسول اللہ دے دین دی بلندی واسطے اینیاں قربانیاں دے دتیاں۔ اسی کی دتا ہے؟ اسی تے کجھ وی نہیں دتا جی۔ ساڈے کول کی ہے؟ قربانیاں تے کربلا والیاں دیاں نیں۔